بازی جتلے سنیاں دے پیر، مل کے بولو واہ حسین۔ بازی جتلے سنیاں دے پیر، پڑھتا رہوں میں ترانہ حسین کا، کیونکہ عظمتوں والا ہے گھرانہ حسین کا۔ باپ علی ہے تو ماں فاطمہ، کملی والا ہے نانا حسین کا۔ اللہ بخشیا اہل و سنت نو جذبہ ایمان حسینی ہے، حق باطل دے حق والے آنو دیتی خاص پہچان حسینی ہے۔ جڑی کربل گونجی کول سادے، آج زمین اذان حسینی ہے۔ الحمد تو لے والناس تھوڑی ساڑے کول قرآن حسینی ہے۔ رکھ دل وچ پیار، رکھ دل وچ بول سبحان اللہ، رکھ پیار تو آل محمد دا، انہا نال محبت دین میرا عقیدہ میرا ایمان۔ رکھ پیار تو آل محمد دا، انہا نال محبت دین من پاک نبی دے یارانو، ویسی ہو ایمان حسین، ویسی ہو ایمان حسین۔ تے جتھے پیر دی روح پرواز کتا، رکھ خاک تے امداد کلیار صاحب توجہ، جتھے پیر دی روح پرواز کتا، بھائی بلال صاحب رکھ خاک تے پاک جبینے، اللہ سلامت رکھے، رکھ خاک تے پاک جمین ہے۔ بے نماز حسینی نہیں تا ہے، ہووے سین تے بھاویں شینے۔ بے نماز حسین نماز والے دا پیری نے، مل کے بولو واہ حسین۔ جتھے پیر دی روح پرواز کتا، رکھ خاک تے پاک جبینے، بے نماز حسینی نہیں تا ہے، ہووے سین تے بھاویں شینے۔ بازی جتلے سنیاں دے پیر، جڑا کہندے حسین میرا پیرے، ہاتھ لہرا کے بولے واہ حسین، یا ڈھلے نہ بولو، مل کے بولو واہ حسین۔ عرض پہ کرنا کربل صدقے باہیں کیتے ظالم ظلم اخیر، بازے جتلے سنیاں دے پیر، بازے جتلے سنیاں دے پیر، کربل صدقے باہیں کیتے ظالم ظلم اخیر، بازے جتلے سنیاں دے پیر، بازے جتلے سنیاں دے پیر۔ دین دکھاتے رواری بیٹھے گھر دا گھر شبیر، بازے جتلے سنیاں دے پیر، بازے جتلے سنیاں دے پیر۔ اپنے بابے نانے وانگو دل نوہن مولے دے، اپنے بابے نانے وانگو دل نوہن مولے دے۔ حسن حسین ایک صحابہ پہ تشبیہاں دے دے، حسن حسین ایک صحابہ پہ تشبیہاں دے دے۔ کوئی یاد آئے باپ دیئے، کوئی یاد آئے باپ دی، کوئی لانے دی تصویر، بازے جتلے سنیاں دے پیر، بازے جتلے قربان وجہ اس چہرے کو، جنو چمیا پاک رسولے، جندہ والد حیدر صفدر ہے، جندی اماں جان بطولے، جندی 55 سالہ زندگی دا ہر عمل ہویا مقبولے، امین قرآن کو پڑھ سید دسے صبر دہن اصولے۔ ماشاءاللہ ماشاءاللہ
علماء کو دیکھنا یہ ثواب سے خالی نہیں ہوتا. خطیب اسلام حضرت مولانا قاری بلال حسن رحیمی، ہم بلال والے بھی ہیں، ہم حسن والے بھی ہیں، حسین والے بھی ہیں. یہ ناموں سے گواہیاں ملتی ہیں. محبت سے بولیں سبحان اللہ. عرض کرنا امین قرآن کو پڑھ سیدیں دس صبر دہین اصولیں. گھر دے پاک ماحول دا چڑھیا ایسا رنگ کمالے. گھر دے پاک ماحول دا چڑھیا ایسا رنگ کمالے. بچپن ہی تو کیتا سیدا پیار قرآن دے نالے. بچپن ہی تو کیتا سیدا پیار قرآن دے نالے. مادی گود چ سمجھیے ہر مادی گود چ سمجھیے ہر آیت دی تفسیر. بازیں جت لیں بازیں جت لیں سنیا دے پیر. بازیں جت لیں سنیا دے پیر. کربل صدقے باویں کیتے ظالم ظلم اخیر. بازیں جت لیں سنیا دے پیر. نہیں گھبرایا زہرا جایا کربل دے میدانے. آت تیرے تے مسدیاں تیراں وچے میرے پیر دے عجاب اندازے. معصوم کو ہاں کے شہزادے پیا کردہ سید نازے. امین دیدار دے تال بلئی شاہ کھولے آخر رازے. بھامیں سر لے جاوے سجدے مچے نہیں چھٹ دے سیاد نمازے. آ نماز تڑی میں کو پڑھن نہ دے دے تے اے کوفے شہر دیواسیں. نماز پڑھا جاتے ول تکا کن ونجا اللہ راسیں. آواز آئی وچ کربل دے تے نہ ہو شبیر اداسی. جدے دل آدھیں منہ کر کے پڑے میں ڈاکابہ پھرے داراسی. محبت نال مل کے بولو واہ حسین. اسا حسین والے سے ساڈا ووٹ سنے حسین دے نال. محبت نال بولو واہ حسین.